ایک مولوی اعتراض پہ کرے حضرت مولا علی شیر خدا دے کہ حضرت مولا علی شیر خدا دے بارے گل لے کہ آپ سرکار اپنا قدم مبارک ایک رکھ دے سر رکاب تے گھوڑے تے سوار ہوندے دوسرے ایویں ولا کے تے گھوڑے اتے سوار ہوندے سن تے آپ مکمل قرآن پڑھ لیندے سن سبحان اللہ یہ آپ سرکار دی کرامت ہے آندے کیویں ہو سکدا ہے اننے کو وقفے دے اندر 30 سپارے اگو جڑے مولوی نو کردا پیا انہاں نو پتہ کو نہیں ہوندا نا یار گل تے واقعی تیری صحیح ہے کیویں ہو سکدا ہے میں کہ میرے سامنے ہوندا تے میں انہوں دسدا انی دیا کرامت تے معجزہ ہوندا ہی ہوے جڑا سمجھ نہ آوے سمجھ آوے تے مڑ کرامت کا دیے تیری میری عقل داندی اوتھے پہنچ نہیں سکدی جتھے رب اپنے نبیاں نو تے ولیاں نو کرامتاں تے معجزے عطا فرمائے جے اگر سمجھ آ جانے سمجھتا ہوں نا بھی مسلح پڑھو مہینے بچ یا جناب رات میں شبینہ پڑھو تے اپنے ذہن تا جاندا اے تا ہوندا ہے جیڑا ذہن وچ نہ آوے جاؤ پوریاں تاریخ دیاں کرامت دیاں تعریفاں لب لو ایو ہی ہونا ہے جیڑی شے ولی کو ظاہر ہوئے تے عقل نہ مننے عقل نہ مننے انہوں کی آندے نے کرامت آندے نے میں کہا چلا کرامت ہوندی ہوئے جیڑی عقل نہ مننے تیری عقل چھوٹی ہے لیکن مولا علی شیر خدا نو رب شان دتی سی گھوڑے تے سوار ہوندیا آپ پورا قرآن پڑھ لیندے سن